شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ حرم دے وچ یارو بہاراں ہی بہاراں نے، حرم دے وچ لوگوں بہاراں ہی بہاراں نے، رب دے فقیراں دیاں ہر پاسے ڈاراں نے۔ زندگی بس ہے اوتھے ہر پل جینے دی، واہ کیا بات ہے اور قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ بیت اللہ دے دوالے جدوں چکر میں لائے سی، بیت اللہ دے دوالے جدوں چکر میں لائے سی، دنیا دے عیش میرے رب نے بلائے سی۔ خواہش پوری کیتی مولا، خواہش پوری کیتی اللہ، زم زم پینے دی، واہ کیا بات ہے اور قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ مسجد نبوی دے عجب نظارے نے، مسجد نبوی دے عجب نظارے نے، دنیا تو چل اوتھے آندے پیارے نے، دنیا تو چل اوتھے آندے پیارے نے۔ ویکھ کے او منظر تے ٹھار جاندی سینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ رمضان وچ لوگوں بہاراں ہی بہاراں نے، رمضان وچ لوگوں بہاراں ہی بہاراں نے، رمضان وچ لوگوں بہاراں ہی بہاراں نے، روزے نال جوڑ جان دل دیاں تاراں نے۔ زندگی اوتھے باسے مرنے تے جینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو، شان کی سناواں بھائیو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ شان کی سناواں لوگو مکے تے مدینے دی، واہ کیا بات ہے او قیمتی خزینے دی۔ حرم دے وچ یارو بہاراں ہی بہاراں نے، حرم دے وچ لوگوں بہاراں ہی بہاراں نے،
رب دے فقیراں دیاں ہر پاسے ڈاراں نے زندگی بس اوتھے ہر پل جینے دی واہ کیا بات ہے اور قیمتی خزینے دی شان کی سناواں لوگوں مکے تے مدینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی بیت اللہ دے دوالے جدوں چکر میں لائے سی بیت اللہ دے دوالے جدوں چکر میں لائے سی دنیا دے عیش میرے رب نے بلائے سی خواہش پوری کیتی مولا خواہش پوری کیتی اللہ زم زم پینے دی واہ کیا بات ہے اور قیمتی خزینے دی شان کی سناواں لوگوں مکے تے مدینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی مسجد نبوی دے عجب نظارے نے مسجد نبوی دے عجب نظارے نے دنیا تو چل اوتھے آندے پیارے نے دنیا تو چل اوتھے آندے پیارے نے ویکھ کے او منظر تے ٹھار جاندی سینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی شان کی سناواں لوگوں مکے تے مدینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی رمضان وچ لوگوں بہاراں ہی بہاراں نے رمضان وچ لوگوں بہاراں ہی بہاراں نے رمضان وچ لوگوں بہاراں ہی بہاراں نے روزے نال جوڑ جان دل دیاں تاراں نے زندگی اوتھے باسے مرنے تے جینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی شان کی سناواں لوگوں شان کی سناواں بھائیو مکے تے مدینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی واہ کیا بات ہے او قیمتی خزینے دی